الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ذی وقار علماء کرام، بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں، خطیب پاکستان واعظ خوش الہان اور تھوڑے علاقے دی پہچان اور ساڑی جند جان جناب قاری محمد یاسین حیدر صاحب دی دعوت دے ایک مرتبہ دوبارہ تساں احباب دے بارونق چہرے دی زیارت کرن دی سعادت نصیب ہوئی ہے۔ اللہ تو ان ساریاں نو صدا خوش رکھے۔ گزشتہ سال جو پروگرام ہویا اس اندر خطبے تو بعد میں تساں احباب اگے ایک گزارش کیتی سی، اگر یقیناً ساتھی او موجود ہونگے جو پچھلے سال ہے سن، سارے نہیں تے دو چار تے لازمن ہونگے، اگر کسی ساتھی نو او میری بات یاد ہوئے تے بازو کھڑا کرے، اگر نہیں تے میں دوبارہ اس نو رپیٹ کرنا دہرانا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ یقیناً یاد نہیں ہوئے گی، اسی تے او لوگاں جڑے اپنے عالم اور خطیب دا ہفتے بعد جمعہ یاد رکھن والے نہیں، چاہے جائے کہ ایک سال پرانی بات تو انہوں یاد ہوئے۔ جو درد دل میرے تو قبل میرے برادر مکرم و معظم ساتھی توڑے سامنے رکھ رہے سن، میں توڑے گوش گزار کیتا سی کہ جدو بھی جلسے اندر تشریف لے آؤ، ایک نیت ایک ارادہ کر کے تشریف لے آئے کرو۔ سانو علماء نے دسے ہے بنماز شروع کرن لگیا نیت سنت نہیں، اساں ہر کم دی نیت نو ہی ختم کر دیتا ہے۔ سانو علماء نے دسے ہے کہ امامہ دی گل نبی پاک دے مقابلے اندر نہیں مننی، اساں اپنے امام دی گل مننی چھڑ دیتے، یعنی ہر گل دے اندر ایسی ایڈے پکے ہو گئے کہ اگاں اور ودھن دی کوشش کی تھی۔ میں گوش گزار کیتا سی کہ جلسے اندر آن واسطے نیت کی تھی کہ میں جلسے اندر کیوں جا رہا ہوں۔
اپنے آپ کو سوال کیتا پوچھیا کہ جلسے اندر میری شرکت کیوں ہو رہی؟ ہر بندہ مصروفیت دا دور ہے، فارغ نہیں، بڑا مصروف ہے۔ جلسے اندر کیوں جا رہے ہیں، کی وجہ کی ہے، جلسے اندر جان دا مقصد و مشن کی ہے؟ اس وقت میں بیان کیتا سی کہ نیت ایک کر لئی کرو کہ میں اپنے اندر چینجنگ اور تبدیلی لے آنی ہے جلسے اندر جا کے۔ اگر جھوٹ بولنا تو کسی عالم دا واز اور مسئلہ سن کے جھوٹ تو بچن دی کوشش کراں گا۔ اگر سنت مصطفیٰ داڑھی کٹانا تے داڑھی نو رکھن دی کوشش کراں گا۔ اگر نماز دا چور ہاں تے نماز نو بہتر کرن دی کوشش کراں گا۔ اگر میں بدکار ہاں، گناہگار ہاں اور دین دا باغی، سنت رسول دا نافرمان ہاں تے اپنی زندگی اندر، اپنے کردار اندر، اپنی سیرت اندر بدلاؤ لان دی کوشش کراں گا۔ اے میں اس وقت تھوڑے بات گوش گزار کیتی سی، آج دوبارہ گوش گزار کیتی ہے۔ تسی سارے انشاءاللہ اپنی نیت ہی بنا لو کہ جس عالم کول اور میرے جے طالب علم کول جو بات سنا گے اس دے مطابق اپنے آپ نو بدلن دی کوشش کران گے۔ میرے تو قبل ساتھی جو نقابت فرما رہے سن، انہاں دا ای درد دل سی کہ اسی جلسے اندر جانے ہیں، فلانے دی سر بڑی آل ہے، فلانا بولدا بڑا سونا ہے، او دی آواز بڑی بھائی بلند ہے، تے کو کی پتہ ہے وہ بولے تے جناب این پرندے رک جاندے نے۔ اللہ دی قسم اینا گلاں دا کوئی فائدہ نہیں جب تک دین دے مطابق اپنے آپ نو بہتر بنان دی کوشش نہیں کران گے۔ اللہ میرے سمیت سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ آمین بھی اولیاء کے جائے کہ دے بدل ہی نہ جاؤ۔ اللہ میرے سمیت سب نو بدلن دی توفیق عطا فرمائے۔ میں جو بات گوش گزار کرنا چاہنا وقت بالکل مختصر ہے۔ اسی پہلے ہی بڑے لیٹ ہو گئے ہیں، حالانکہ قاری یاسین صاحب دا آرڈر ہوئے تھے، اسی اس پنجاب اندر جوتی کدی نہیں پائی، انج دوڑ دے لگے آنے ہیں، قاری صاحب دی کال آ گئی ہے۔ آج معذرت نال کوئی مسئلہ بن گیا، لیٹ ہو گئے ہیں۔ قاری صاحب تشریف فرمانے بڑے وسیع الظرف اور بڑے وسیع القلب نے، انشاءاللہ امید ہے باذوق اور باشوق طریقے نال تشریف رکھن گے۔ اللہ انہاں دی زندگی اندر برکت فرمائے۔ آئیے توجہ فرمائیے، دو لفظ نے، ایک خلق اور ایک خلق۔ خلق دا معنی انسان دی شکل و صورت، بنتر بناوٹ، اور خلق دا معنی انسان دا کردار، انسان دی سیرت، انسان دا رویہ، انسان دا اٹھنا بیٹھنا بولنا چالنا، اس نو خلق کیا جاندہ ہے۔ اس پوری کائنات اندر صرف ایک ہستی ایسی تشریف لائی جو خلق دے اعتبار نال بھی کامل ہے، جو خلق دے اعتبار نال بھی کامل ہے، اور اس ہستی دا نام ہے محمد مصطفیٰ۔ بڑے ڈھلے ہو، بڑے ڈھلے ہو، نبی پاک تے درود پڑھنا کیڑا مشکل ہے، مومن ہوئے تے درود نہ پڑھے۔ نبی رحمت جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جو صورت دے اعتبار نال، خلق دے اعتبار نال بھی کامل خوبصورت، اور خلق اور سیرت دے اعتبار نال بھی کامل اور اعلیٰ۔ آپ جیسا حسین بھی کوئی نہیں آیا، اور آپ جیسا اعلیٰ اخلاق والا بھی دنیا تے کوئی آیا نہیں۔ میں چونکہ تفصیل اندر نہیں جانا چاہتا، وگرنہ تے باتاں بے شمار نے، جلدی اختصار نال دو چار گلاں کرنا چاہنا۔ سانو حکم ہویا کہ اپنی سیرت بہتر بناؤ، پورا قرآن و حدیث پڑھو نا۔ سانو حکم ہویا کہ اپنی سیرت، اپنا کردار، اپنے اٹھن بیٹھن، اپنا اسوہ، اپنا طریقہ ٹھیک کرو۔ اساں سیرت نو چھڑ کے صورت پچھے لگ گئے۔ صورت نو بہتر کرن کوئی کریم لاندہ ہے، کوئی منہ تے کوئی چیز تھپدہ ہے کہ میری شکل سونی ہو جائے، میری صورت سونی ہو جائے۔ قیامت والدن فیصلہ شکلہ اور صورتہ تے نہیں ہوئے گا، بلکہ قیامت دن فیصلہ سیرت اور کردار دی بنیاد تے ہوئے گا۔ اگر شکل و صورت دی بنیاد تے معافی اور بخشش دا کوئی ذریعہ ہوندہ، ابو لہب او دا نام ہی اس وجہ تو کہ اس دا چہرہ لاٹا ماردہ، روشنی پھیلاندہ، لیکن سیرت بہتر نہیں، کردار قرآن و سنت مطابق نہیں، بخشش ہو سکی نہیں۔ اگر مال و دولت دے نال
کسی دی بخشش ہو سکتی، قارون چلا جاندہ، عہدے دے نال بخشیا جاندہ، فرعون چلا جاندہ، لیکن یاد رکھنا بات سیرت نال بنے گی۔ اپنی سیرت بہتر کرن دی کوشش کرو، سیرت بہتر نہ ہوئے تے بخشش نہیں۔ صورت پاویں جویں دی ہوئے، پاویں کلر اور رنگ حضرت بلال جیسا ہوئے، سیرت بہتر ہوئے، چلتا زمین تے ہوئے، قدمہ دی آٹھ اللہ آسمانہ تے جنت چھوڑا دیندہ ہے۔ سیرت بہتر ہوئے، سیرت بندہ جنہ مرضی سونا ہوئے، بدکار ہوئے، زانی ہوئے، چور ہوئے، بے نماز ہوئے، اللہ دے ہاں او دی ایک ٹکا بھی ویلیو نہیں۔ جنہ مرضی سونا بنیا پھرے تے مڑ مڑ کے شیشہ ویکھے، آئینہ ویکھے، میں کیویں دا لگدا، میں کیویں دا ہویا، میں کس طرح بن سکدا، اور میں ویکھے ہے بڑیاں صورت بدلن دی کوشش کی تھی، صورت بدل تے نہ سکے، سونی تے نہ بنا سکے، اگے نالو بجا بیٹھے تے جنہ سیرت بدلن دی کوشش کی تھی، اللہ نے انہاں نو زمین دی پستیاں تو اٹھا کے آسمان دی بلندیاں دے مطابق عزت عطا فرما دیتے۔ صرف پیغمبر نے دنیا تے آئے، کیونکہ جلسہ نبی پاک دے نام تو رحمت للعالمین کانفرنس ہے، آپ دی بات کرنے اور دعوت فکر ہی دیاں گا کہ اپنے آپ نو بہتر کرن دی کوشش کرو۔ نبی پاک دی صورت دے حوالے نال صرف ایک بات کراں گا، اور پھر آپ دی سیرت دے حوالے نال دو چار باتاں کر کے بات نو ختم کراں گا۔ اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا، یا ایھا النبی انا ارسلناک، اچھی کو سبحان اللہ۔ تسی تے آج این لگ رہے جی میں پہلی بار جلسہ سنن آئے ہو، تو انہوں پتہ نہیں جو تو مولوی رکے تے کی یقین ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ آئیے نبی پاک صورت لحاظ نال پوری کائنات دو آلہ مسلک آل الحدیث دے حوالے نال ان دی ترجمانی کرنا بھی ضروری سمینہ۔ میرا اور میری جماعت دا عقیدہ سن لو، مغالطے دور ہو جان۔ نبی پاک تو سونا تے آلہ پوری کائنات اندر کوئی آیا، سارے نہیں بولے، آپ تو سونا اور نبی پاک تو آلہ پوری کائنات اندر کوئی آیا بھی نہیں تے آنا بھی قیامت تک نہیں۔ آپ پوری کائنات نہ لو سونے، نبی پاک دا حسن آلہ، آپ دا جمال آلہ، مغالطے دور ہو جان۔ آل الحدیث پیغمبر دی شان نہیں بیان کر دے، نبی پاک دی عظمت نو بیان نہیں کر دے۔ سنو میرا اور میری جماعت دا عقیدہ، آپ تو آلہ بھی کوئی نہیں، آپ تو افضل بھی کوئی نہیں، آپ تو اولا بھی کوئی نہیں، آپ تو بالا بھی کوئی نہیں، آپ تو سونا بھی کوئی نہیں، آپ تو زیادہ حسن و جمال والا بھی کوئی نہیں۔ اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے میرے محبوبہ میں تینوں سراج منیر بنایا، روشن چراغ بنایا، میں محبوبہ تینوں سراج منیر بنایا۔ نبی پاک کتنے سونے صورت لحاظ نال توجہ میرے وال، میں دلائل عرض کرنا چاہنا آپ دی صورت اور سیرت، اور تینوں دعوت فکر دینا چاہنا اپنی سیرت نو بہتر بنان دی کوشش کر۔ نبی پاک دی صورت کتنی آلہ، حضرت جابر رضی اللہ تعالی عنہ، جابر بن سمورہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک رات دا واقعہ ہے، میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ملاقات واسطے مسجد نبی اندر حاضر ہویا۔ نبی پاک لیٹے نے، آپ آرام فرما رہے نے، 14ویں دی رات ہے، چاند پورے جوبن اندر آسمان دے، نبی پاک لیٹے نے، آپ دے اوپر سرخ کلر دی چادر ہے، نبی پاک
پاک لیٹے نے آرام فرما رہے نے آپ دے چہرے تو کپڑا ہٹیا ہویا فرماندے نے میں نبی پاک دا چہرہ ویکھیا اتنا سونا لگیا اتنا خوبصورت لگیا میں حیران رہ گیا لال چادر سرخ چادر تے نبی پاک دا چہرہ فرماندے نے 14ویں دی رات ہے آسمان تے چن 14ویں دا جو بنمدر ہے فرماندے نے میں چن ول ویکھیا پھر میں نبی پاک دے چہرے ول ویکھیا میں پھر چن ول ویکھیا پھر نبی پاک دے چہرے ول ویکھیا فرماندے نے اللہ دی قسم چند دے چہرے اندر داغ محمد دا چہرہ صاف ہے چند دے چہرے اندر داغ ہے جے میں نبی پاک دے ہتھاں دا تذکرہ کراں آپ دے ہاتھ آلہ میں آپ دے چہرے دا تذکرہ کراں آپ دا چہرہ آلہ آپ دے دندان دا تذکرہ کراں آپ دے دندان آلہ آپ دی سلفاں دا تذکرہ کراں آپ دی سلفاں آلہ آپ دی شکل و صورت دا ذکر کراں آپ تو سونا دنیا اندر آیا کوئی نہیں اللہ فرماتے نہیں یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ و داعیا الاللہ بإذن وسراجا منیرا ایک دلیل عرض کی تھی کہ آپ تو سونا ود کے دنیا اندر آیا کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صورت لحاظ نال سب تو آلہ اصل جو گل سمجھانا چاہنا تو آڈے میرے کول صورت دا سوال نہیں ہونا صورتاں جڑیاں بننیاں سن بن چکیاں جویں جینے دا بننا سی بن چکیا سیرت بہتر بڑھاؤ آؤ نبی پاک دی سیرت دا تذکرہ کراں آپ شکل و صورت دے لحاظ نال آلہ آپ سیرت دے لحاظ نال بھی آلہ آپ دا کردار تے آپ دا اخلاق سننا اللہ فرماتے نے نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ تبارک و تعالیٰ نے قسمہ اٹھایا محبوبہ صورت بھی تیری آلہ سیرت بھی تیری آلہ شکل و صورت بھی تیری آلہ اے محبوبہ سیرت بھی تیری آلہ آئیے ہن میں اصل تو انہوں پیغام دینا چاہنا جس واسطے میں اتنی تمہید بنی ہے اپنی سیرت نو بہتر بنان دی کوشش کر اگر بے نمازیں تے نمازی بنن دی کوشش کر بے نماز بندہ پاویں جتنا بھی آلہ ہوئے اللہ دی قسم میں ٹکا مل نہیں اللہ دے آن اگر بد کردار ہے تے کردار نو بہتر کرم دی کوشش کر اگر جھوٹ بولن دا عادی ہے تے جھوٹ چھوڑن دی کوشش کر آج دے جلسے اور کنفرنس دا مل پہ جائے گا اگر تسا اپنے آپ نو بدلن دی کوشش کی تھی اپنے اخلاق نو بہتر بنا اللہ تبارک و تعالیٰ فرماتے نے سونے محبوبہ پوری کائنات دے لوگاں دا اخلاق مل کے جتھے ختم ہوندہ ہے سونیا اتھو تیرا اخلاق شروع ہوندہ ہے نبی پاک دا اخلاق آلہ 2-3 قرآن پاک دے مقامات پڑھنا چاہنا نبی پاک دے اخلاق دے حوالے نال سیرت دے حوالے نال اور پھر تینوں دعوت فکر دینا چاہنا دوسرا مقام اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمتا للعالمین
اللہ پاک فرماتے نے میں نبی پاک نو رحمت بنایا. تیسرا مقام قرآن پاک دا اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. آئیے غور کرنا نبی پاک دی سیرت انہا آیت اندر کہ اللہ پاک فرما رہنے سننا توجہ نال امام الانبیاء خطیب الانبیاء نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال کہ اللہ پاک فرما رہے نے نبی نرم دل والے نبی رحمت بن کے آئے نبی نرم دل والا امتی کیوں سخت دل والا نبی محبتاں بکھیرن والا امتی کیوں نفرتاں بکھیرن والا نبی پاک لوگاں تے شفقت کرن والے امتی لوگاں تے سختیاں کرن والا لوگوں اپنے کردار نو بدلن دی کوشش کر جس نبی دا کلمہ پڑھے صرف کلمے دی حد تک نہیں اپنی سیرت نو بہتر بنا اپنے معاملات نو بہتر بنا اپنے کردار نو بہتر بنا لوگوں دوریوں ویک کے لوگ کمل دوروں ویک کے لوگ کمل اے نبی پاک دا امتی تے غلام آرے آئے صحابہ نو جد لوکی ویک دے سن اہل کفار تے کہندے سن جنہ دے غلام ایسے نے او آقا کیسے ہونگے تے سانو جڑا ٹکرے جدی ملکات ساڑے نال تھی ونجے او دو اور شارہ نہیں دس دے دو اور ملکاتے علاقیں جا کے دس دے بے دے قریب نہ لگے آجے اے مسلمان جے انہ دے نیڑے نہ آیا جے اے وہابی جے انہاں نہ لین دین نہ کرے آجے ساڑی اے مشہوریاں ساڑا اے کردارے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین انہاں اپنے کردار نو کلمہ مصطفیٰ پڑھن تو بعد نبی پاک دے غلام پڑھن تو بعد صحابہ اکرام نے اپنے آپ نو انج بنایا جویں نبی پاک نے فرمایا جویں نبی پاک دی سیرت ہے جویں آپ دا کردار ہے آئیے توجہ کرنا اپنے کردار نو بہتر بنا اپنی سیرت نو بہتر بنا دو حدیث پڑھ کے اپنی بات نو مختصر کرنا چاہنا امام الانبیاء خطیب الانبیاء نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے جدوں پہلی وحی آئی آسمان دو نبی پاک تے پہلی وحی آئی کیونکہ آقا کائنات بغیر وحی دے تکلم فرمان دے نہیں نبی پاک بغیر وحی دے کلام فرمان دے نہیں یہی عقیدہ اہل حدیث ہے اور لوگوں یہی دعوت آل حدیث ہے اہل حدیثوں اللہ دی قسم ہے عقیدے ورگا دنیا کائنات اندر تو آڑے عقیدے جیسا کسے دا عقیدہ نہیں جنہیں سانو نبی پاک دی حدیث نال پیار ہے زمانے اندر آئندہ کوئی بندہ نہیں اپنی سیرت بھی بہتر کرن دی کوشش کر اہل حدیثوں جو میں درد دل رکھنا چاہنا تیری اور میری وجہ تو مسلک تے حرف نہ آئے نام اہل حدیث ہوئے بندہ جھوٹ بولن والا ہوئے مسلک اہل حدیث ہوئے بندہ نماز دا چور ہوئے مسلک اہل حدیث ہوئے بندہ بدکار ہوئے مسلک اہل حدیث ہوئے بندہ جھوٹ بولن والا غیبت کرن والا ہوئے مسلک اہل حدیث ہوئے بندہ گل گل تے لڑن والا ہوئے اللہ دے بندو ان حدیثاں تے کنے عمل کرنا ہے رفع الیدین تے ڈٹ گئے ہاتھ سینے تے بنن تے ڈٹ گئے آمین اچھی کہن تے ڈٹ گئے اے نبی پاک دیاں سنتا نے اے آپ دے فرامین میں اخلاق اعلیٰ بنانا پیغمبر دا حکم ہے نبی پاک فرماندے نے تو آڑے وچوں سب تو بہتر ہووے جدا اخلاق بہتر ہے نبی پاک فرماندے نے روایت صحیح میں سند متن دا ذمہ دار آپ فرماندے
نے قیامت دا دن ہوئے گا آمال تلن گے نیکیاں اور بدیاں نیکیاں نو تولیا جائے گا وزن کیتا جائے گا آئیے توجہ کرنا نبی پاک فرماتے ہیں نیکیاں وچوں سب تو زیادہ وزنی نیکی ادھی ہوئے گی جدا اخلاق بہتر ہوئے گا جدا اخلاق چنگا ہوئے گا خدا دا واسطہ دیاں گا مسلک نو بدنام نہ کرو جویں مسلک سچا ہے انجی اپنے کردار نو بہتر بنا جویں مسلک سچا ہے انجی اپنی سیرت نو بہتر بنا جویں مسلک آلہ وے اتے منن والا بھی انجی آلہ ہونا چاہیدہ ہے اللہ فرماتے ہیں یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا آئیے غور کرنا روایت صحیح البخاری اندر نبی پاک تے پہلی وحی آئی آپ وحی دے بغیر کلام نہیں فرمان دے سارا زمانہ بول دے اپنی مرضی نال او سنو دعوت اہل حدیث کوئی امام بول دے اپنی مرضی نال کوئی بزرگ بول دے اپنی مرضی نال کوئی پروفیسر بول دے اپنی مرضی نال کوئی عالم بول دے اپنی مرضی نال تے نبی پاک پتہ ہے کدوں کلام فرمان دے نے اللہ فرمان دے نے وَالنَّجْمِ اذا ہوا ما ضل صائبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي نبی پاک کلام فرماتے نے وحی نال آپ تے پہلی وحی آئی خار دے اندر نبی پاک جلدی جلدی اپنے گھر اندر آئے آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زوجہ محترمہ مومنہ دی ماں جڑی نبی پاک دیاں بیویاں نے او مومنہ دیاں ماواں نے بحوالہ قرآن اللہ فرماتے نے النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم نبی پاک دیاں بیویاں نے میں ایک ایک بات دا ذکر کرتا اگر وقت اجازت دیندہ اہل حدیثوں اللہ دی قسم ہے جنہیں سانو نبی پاک نال پیار ہے نبی پاک دی وجہ دو انجی سانو صحابہ نال پیار ہے جنہیں صحابہ نال پیار ہے نبی پاک دی وجہ دو انجی سانو اہل بیت نال پیار ہے جنہیں اہل بیت نال پیار ہے نبی پاک دی وجہ تو آپ دی ازواج نال پیارے او سانیاں ماواں نے او لوگوں مخالتے دور ہو جان اہل حدیث تے اعتدال والا مذہب ہے اہل حدیث تے میانہ روی والا مسلک ہے اتحاق دی دعوت دین والا کتاب و سنت دی دعوت دین والا ادھر ادھر دی کوئی بات نہیں بزرگوں نے یوں فرمایا میری سوچ یہ کہتی ہے میرا قبیلہ انجام دا ہے میرا تصور انجام دا ہے میری فقہ انجام دیئے میرے مسجد والے انجام دینے میرے محلے والے انجام دینے میرے بزرگ انجام دینے نہیں اسی آنے کوئی بات آکے جو رب دے قرآن اندر محمد دے فرمان اندر آئیے غور کرنا پہلی وہی نبی پاک دے آئی آپ جلدی جلدی گھر آئے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نبی پاک فرماتے ہیں زمبلونی دسرونی اے خدیجہ میرے تے چادر کرائی جائے میرے تے کمبل کرایا جائے آپ دی چادر دا ذکر قرآن اندر آپ دی کمبلی دا ذکر قرآن اندر اللہ فرماتے ہیں یا ایھا المزمل قم اللیل الا قلیلا کہ اللہ فرماتے ہیں یا ایھا المدثر قم فانذر آپ فرماتے ہیں خدیجہ میرے تے کمبل کرایا جائے میرے تے چادر کرائی جائے جس طرف میں بات نو لے جانا چاہنا تینوں سمجھانا چاہنا مکمل توجہ میرے رکھنا اما خدیجہ کی فرما دیا نے سیرت ہوئے تے ایسا کردار ہوئے تے ایسا اخلاق ہوئے تے ایسا آپ دی زوجہ محترمہ کی فرما دیا نے کلا
اللہ ابدا قسمہ اٹھا رہی نے فرما دیا نے اے سونے محبوب پیغمبر اے میرے سونے پیغمبر اے میرے سرتاج پیغمبر اے پوری کائنات سردار نبی جی ختیجہ فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا میں اللہ دی قسم اٹھانی میرا رب تانوں کدے پریشان نہیں کرے گا میرا رب تانوں کدے رسوا نہیں کرے گا وجہ کی ہے فرمایا تصل الرحمہ اے محبوبہ اینو اخلاق دے جے اینو سیرت دے جے اسنو کردار دے جے فرمایا انک لتصل الرحمہ اے سونیا تسی تے رشتہ داریاں نو جوڑن والے تسی تے رشتہ داراں نو آپس اندر ملان والے معذرت دے نال گزارش کراں گا جڑا رشتہ داریاں توڑے او اعلی اخلاق والا نہیں او تے بد اخلاق بندہ ہے بھائی بھائی نال جدا ہو چکیا بیٹا باپ نال جدا ہو چکیا بہنا بہنا نال جدا ہو چکیا محلے داراں نال جدا ہو چکے کس کس بات دا رونا رویا جائے کل دی اخبار اندر واقعہ پڑھو ایک بدبخت نے اپنے 2 سالے تے سسر نو موت دی گھاٹ اتار دیتا کس کس بات دا میں تذکرہ کرا اخبارات پڑھو جناب بھائی بھائی نو قتل کرن نو پھردا ہے باپ دی جناب باپ بیٹے دی جان لین نو پھردا ہے بیٹا باپ نو لڑن نو پھردا ہے اے بد اخلاقی ہے جویں چینی دا بحران ہے جویں آٹے دا بحران ہے انجی اخلاق دا بحران ہے انجی سیرت دا بحران ہے انجی کردار دا بحران ہے اما خدیجہ فرماندیاں نے انک لتصل الرحمہ اے محبوبہ تسی تے رشتہ داریاں نو جوڑن والے جے میرے رنگا کوئی مولوی دعوت دے وے آمدہ مولانا توانوں نہیں پتا اس بندے نے حدہ پار کر دیتیا انہیں منو گال کٹی ہے انہیں منو مندہ بولے ہے انہیں منو رشتہ نہیں دیتا ادا میرا جناب پانی تو رولا بن گیا ادا میرا جہداد تو رولا بن گیا اے جلیت دے اختلافات نے اے جلیت دے جناب جھگڑے نے نبی پاک دی آمد تو بعد آپ دی باست تو بعد رحمت للعالمین دی آمد تو بعد نبی پاک دا کلمہ پڑھن تو بعد آپ دی شریعت نو منن تو بعد اسلام دے اندر آمن تو بعد کلمہ پڑھن تو بعد نبی پاک دا غلام بنن تو بعد تو کیوں نہیں جلیت دی باتا چھڑدا ایک نے قتل کیتا پھر دوجے نے انہوں کیتا خاندانہ بے خاندان قتل ہو گئے آؤ نبی پاک دی سیرت دے اندر آ جاؤ اپنا کردار بہتر کر اپنی سیرت بہتر کر رشتہ داری نہ توڑیا نہ کر ایک حدیث سنت امام تازہ ہو جائے امام الانبیاء خطیب الانبیاء نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک صحابی آیا آکے اندے یا رسول اللہ جی پروانے کی کہنا چاہنا ہے آمدے میرا ایک رشتہ دار ہے میں او دے نال جوڑن دی کوشش کرنا میں انہوں تحفے بھیجنا میں محبت کرنا وہ نفرت کردا ہے میں پیار کرنا وہ غصہ کردا ہے میں تحفے دینا او مینوں محروم کردا ہے ان دسو میرے واسطے کی حکم ہے آپ فرماندے نے اگر تیرا ایہی رویہ ہے جڑا تو بیان کر رہے ہیں تو محبت کرنا ہے او نفرت کر دینے تو پیار کرنا ہے او بغض کر دینے او نفرت کر دینے تے نبی پاک فرماندے نے اللہ پاک نے ایک فرشتہ مقرر فرما دیتا ہے جڑا تیرے واسطے ہر وقت بخشش دیاں دعاواں کردہ رہندا ہے ان حدیثاں تے کون عمل کرے گا اپنے کردار نو بہتر بناؤ وقت اختصار وال جا رہے ہیں نبی پاک دے بارے اما خدیجہ فرما دیا نے انک لتصل الرحمہ وتعمل الکل وتقسب المعدوم وتعین علی نوائب الحق اے محبوبہ تسی لوگاں دا بوجھ اٹھان والے لوگاں دیا خدمتاں کرن والے اپنا مال لوگاں تے لٹان والے اے جے اعلی اخلاق آئیے بات نو ختم کریے حضرت انس بن مالک فرماندے نے میں 10 سال نبی پاک دی
خدمت کی تھی، آپ دے گھر دی نوکری کی تھی، آپ دا سودا سلف لے آیا، نبی پاک نے کدے مینوں اف تک نہیں آکھیا۔ ساڈی زباناں تے ہر ٹائم گالیاں، ساڈی زباناں تے ہر ٹائم مندا، مومن ہوئے تے گالیاں نکالے، مسلمان ہوئے تے گندیاں گالیاں نکالے۔ اللہ دے بندے کدے خیال کیتا کر جس زبان نال نبی پاک تے درود پڑھنا ہے اس زبان نو ناپاک کر کے گالیاں نکال دے۔ کدے باپ بیٹے نو گالیاں، کدی بیٹا دوستاں نو گالیاں، گھر اندر گالیاں جناب گندا ماحول بن چکے ہے، گھر دا بھی تے جناب بازار دا بھی فرق ہی ختم ہو گیا ہے۔ او مومنو مسلمانو اہل حدیثوں اپنے کردار نو بہتر بناؤ، اپنی سیرت نو بہتر بناؤ۔ حضرت عائشہ فرماندیاں نے اللہ نے پورا قرآن نبی پاک دے اخلاق اندر نازل فرمایا۔ محدثین فرماندے نے ادا مطلب ہے کہ جویں جویں قرآن دے احکامات نے انجی پیغمبر دی سیرت ہے، جویں قرآن دا حکم ہے انجی پیغمبر دا کردار ہے، جتھوں قرآن نے روکے ہے انجی پیغمبر جناب دا کردار ہے۔ اللہ فرماتے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میں دعا گو ہاں جو کچھ بیان ہوا اللہ اس پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔